یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ۔ ایک گل پہلی دفعہ سیدی صاحب دے نال حاضری دا شرف ملیا۔ علامہ اقبال رحمت اللہ علیہ نو کسی نے سوال کیتا، ایک جگہ تے سیٹ کر یار انہوں آوے جو پھپ پھپ جڑی ہوندی ختم کر یا تے آپ نے سوال کیتا کہ علامہ صاحب شاعر تے ہور بھی بڑے ہوئے نے تے تہاڈا بڑا نام ہے تے تہاڈے شعراں دا حضور بڑا ذوق ہے تے بڑی محبت ہے تے لوگاں دے جسم دے اتے تہاڈا کلام بڑا اثر کردا ہے، دی وجہ آپ نے فرمایا مینوں حضور دی محبت میرے باپ نے سکھائی ہے۔ تسی جدو حضور دے حسن دا ذکر، حضور دی سیرت دا ذکر جدو ماں تے پیو پتراں دے سامنے کرے گا نا تے پتر دے سینے دے وچ حضور دی محبت جاگے گی۔ تے جے اسی پترانو سکھانا ہے نا، نات چل رہی ہوئے تے وہ گیم کھیڑ رہے نے یا موبائل چلا رہے نے، ایک نہیں سارے کئی وکھے نے، تے جے تلاوت قرآن پاک ہو رہی ہوئے تے بندہ موبائل چلا رہا ہوئے، وہ موبائل سکھ رہا ہوئے تے ایک گناہ ہے، ایک بڑا بڑا گناہ ہے کہ قرآن سننا فرض ہے تے جڑا فرض چھڑ کے تے وہ اپنا کوئی کام کردہ پہ ہوئے تے ایک بڑا بڑا گناہ ہے۔ تے علامہ صاحب نے ایک بڑا جملہ پیارا فرمایا، میں جڑا کلام لکھنا مانا او دے بھی تاثیر اللہ نے اپنے محبوب دے صدقے پائی ہے۔ کیوں پائی ہے؟ آپ فرماندے نے میں ساری زندگی ہو گئی ہے سرکار دی ذات پاک دے ہوتے 1 کروڑ مرتبہ تو زیادہ درود پاک پڑھ چکے ہوں۔ او درود پاک دی برکت نال میرے کلام دے وچ اللہ پاک برکت فرما دینا۔ درود پاک صلی اللہ علیہ